ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اے پڑھیا کر یار، بڑا جامع مانے وظیفہ دا خلاصہ بھی ذہن چ رکھیا کر۔ ربنا صد ماریا تے کدو ماریا؟ مومن دی یہ نشانی ہے کہ وہ ڈائریکٹ صد مریندا ہے تے اپنے اللہ نو مریندا ہے۔ آدا ربنا آتنا فی الدنیا حسنہ۔ اج دنیا دی نہیں مولانا صاحب جی، سانو پیسے دی لوڑ کائی نہیں، اسی چاہتے ہیں سن جنت بارو بارو مل بندے۔ اللہ نے جیڑا طریقہ سمجھایا ہے، پہلے آدھا ہے میرے کو دنیا بھی عزت والی مانگ۔ اگر تیری جیب وچ وزن ہو سی، تیری زبان وچ وزن آ پیا ہوئے سی، او بندہ بھوک تے کرلاندا پیا ہوئے، اس نو مسلے تے وچ چس نہیں آونی، او دے بچے روندے پے ہون تے اس نو عبادت وچ چس نہیں آونی۔ ایک جڑا فقر و فاقہ ہے بند نو جہنم دے کنارے تے پہنچا دیندا ہے۔ اس وظیفے نو جامع مانے سمجھ کے توجہ نال پڑھیا کر۔ کیویں اللہ فرماتا ہے میرے بندے آدھے ربنا آتنا فی الدنیا، پہلے کیا آخیا؟ پہلے دنیا یا پہلے آخرت؟ بولو۔ فی الدنیا، اللہ سانو دنیا بھی احسن عطا کر، اللہ سانو دنیا بھی عزت والی عطا کر۔ فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہ سانو دنیا بھی عزت والی دے، سانو آخرت بھی عزت والی دے، تے خاص طور تے سانو جہنم دے عذاب کو بچا لے۔ کچھ آمین۔